کر چھڑے قبر بھی ٹھنڈی ہو جاندی اس عورت دی قبر تے بھی رحمتاں وس پیندیاں نے جیڑی عورت اپنے خاوند دی فرما بردار ہوئے اللہ لانی ماں تے پینوں پلا دیو دنیا نو چھڑ دیو دنیا نو اللہ اللہ خاوند دی فرما بردار بن جا ہر معاملے دی اندر اللہ کے خاوند رب دی نافرمانی دا حکم دے وے او گل نہیں مننی او دے تو علاوہ ہر گل منن دا حکم دیتا گیا ہے ہر گل دی اطاعت کرن دا حکم دیتا گیا ہے نکی دی گل دی اندر بھی نہ فرما برداری نہیں کریں گی نہ فرمانی کریں گی یاد رکھی دنیا آخرت اجڑ جاندی اس عورت دی اللہ نفرت کرتا ہے نبی پاک نفرت کر دینے فرشتے اس عورت نو نفرت کر دینے دھیان کرنا ذرا غور کر دے جانا قرآن آندا ہے اوے مرد تے عورت نو ایک دوسرے نے سکون بنایا گیا ہے تے جدوں نکاح ہو جائے تے جی اگلا بھی سکون جڑ جائے اگلا بھی سکون ختم ہو جائے ایک آدھا رشتہ ہے رشتہ تے ہویا کر دے وہ سکون ہو دوئی ہوں گے جدوں اسلام دے مطابق چلیے جدوں قرآن تے حدیث دے مطابق چلیے سنو ماں پیو گر سنے آنجے ذرا حضرت دے زہر اور کائنات دے اندر سب نالوں اچھا کرانا میرے نبی دا حضرت سیدہ زہرا خاتون جنت اپنے بابا دے حکم دے مطابق اپنے خاوند کی خدمت کر دیا سن پتہ ہی کیویں خدمت کر دیا سن اینی خدمت کر دیا سن ہتھاں تے چھالے پے جاندے سن میرے محمد دی بیٹی دے ہتھاں تے خاوند دی خدمت کر کر کے اور لوگوں کندیاں تے چھالے بن جاندے سن خاوند دی خدمت کر کر کے لڑ کے آ گئیاں ناراض روندیاں روندیاں اپنے پاپا محمد تے بوئے تے آیا اجے دروازہ کھٹکایا نبی پاک باہر آ گئے زہرا بابا دے کلیجے نہ لگ کے تے رو گئیاں نے سنیا تے ذرا خامد دا شان ماں پینوں گر سن لو ذرا میرے آقا فرما دین فرمایا بیٹا تینوں پتہ ہے نا محمد تیرا رونا نہیں برداشت کر سکدا ماپیاں کولوں تیاں تے رون نہیں جرے جاندے اللہ اللہ تیاں دکھی ہو ماپیاں کولوں برداشت نہیں ہوندا میرے آقا فرما دینے پتر تینوں پتہ میں جر نہیں سکتا میں نو گال دس کیوں بیٹھو نہیں ہے حضرت زہرا فرما دیا نے فرمایا بابا آج میرے سرتاج علی المرتضیٰ نال میرا جھگڑا ہو گیا ناراضگی ہو گئی ہے تے میں لڑ کے تواڈے گھر وال آ گئی ہاں تے میرے آقا فرما دینے فرمایا پتر فاطمہ راضی ہوئے خامد نال تے 100 دفعہ محمد تے ویڑیا 1000 دفعہ محمد دے کر رہا پتر تیرا اپنا کرانا ہے فرمایا پر جے لڑ کے آئے گی تے محمد دے بیڑے پیر نہ رکھی میرے بیڑے چے قدم نہ رکھی تیرے خامد دا عزت تے مقام تے عظمت تے شام تے مرتبہ تے وقار اللہ دے آئے نہ زیادہ ہے میرے کل نہ آئی میرے نبی نے اس موقع تے اپنے گھر دے اندر فاطمہ نو قدم نہیں رکھن دیتا فرمایا فاطمہ پتر یہ تو ہی چلی جا ایسا نہ ہوئے کہ تم میرے گھر دے اندر آ جائے تیرا خامد ناراض ہوئے کہ تم میرے پیڑے چ ہوئے اگر ایسے حالت چ تینوں موت آ جائے تے فاطمہ پتر میں محمد تیرا جنازہ بھی نہیں پڑھاں گا ایک تے بیٹیاں انج بسائی دیا نے دوسرا نبی پاک نے تینوں دسیا ہے کہ خامن دا اتنا شان تے مقام اتنی عظمت تے خامن تھی فرمایا میرے گھر نامی جدو خامن اونا پیروں تے واپس لٹایا فرمایا جا علی کو لو معافی مانگ علی نو منا لے علی نو راضی کر لے کیونکہ اس وقت تیرے تے رحمان بھی ناراض ہے اس وقت تیرے تے عرشان دا خالق بھی ناراض ہے اللہ اللہ اپنے خامن نو راضی کر اور اللہ تیرے تے راضی ہو جائے گا اور جان دیو میرے پیغمبر دی حدیث ہے حضور فرماتے نے عورت واسطے او دا خامن او دی جنت بھی ہے تے او دی جہنم بھی ہے
مانا کی بنے گا؟ اگر عورت اپنے خاوند دی نافرمانی ناراض اور دکھ دے گی، ہر ٹائم پریشان کرے گی، نہ شکریہ کرے گی، اللہ اللہ فرمایا او عورت جہنم چلی جائے گی۔ تے جیڑی عورت خاوند دی فرما برداری اطاعت خدمت اور خاوند نو راضی رکھے گی، پسند نہ پسند دا خیال کرے گی، اپنے آپ پردے چ رکھے گی، فرمایا میرے آقا فرماتے نے او دے بدلے اللہ اس عورت نو جنت عطا کر دے گا۔ اچھی آنکھوں سبحان اللہ۔ فرمایا بدلے دے اندر اللہ پاک اس عورت نو جنت عطا کر دے گا۔ پھر میں محبت نہ جن جملے خاوند دی شان تے بڑھ جاواں، خاوند تیرے لئی جنت نالے نار تیری، کر لے خدمت بنے گی گلزار تیری، خامد تیری جنت نالے نار تیری، کر لے خدمت بنے گی گلزار تیری، خامد نال تو کر لے پین وفا مانے، خامد نال تو کر لے پین وفا مانے، رب بھی سنے گا تیریاں دعا مانے، سارا دل سارا گھر ہی بنے گا پھر بہار تیری، کر لے خدمت بنے گی گلزار تیری، خامد اگے چنگا مندہ بولنا نہیں، خامد اگے چنگا مندہ بولی نا، عزت دی جگتے رونی نا، زندگی ساری ہوے گی انوار تیری، کر لے خدمت بنے گی گلزار تیری، خامد رسیا رب دی ذات بھی رس جانی، دین ایمان دی دولت ساری کھس جانی، کوئی نہ سنے گا کوئی نہ سنے گا ایتھے پکار تیری، کر لے خدمت بنے گی گلزار تیری۔ اللہ کو دعا ہے اللہ ہر عورت ہر بیوی اپنے خامن دی فرما بردار بن کے جنت دی حقدار بنن دی اللہ توفیق دے، وما توفیق الا باللہ۔ ان خیر الحدیث کتاب اللہ وخیر الحدی حدی محمد صلی اللہ تعالی علیہ وسلم